رب زدنی علما رب زدنی علما رب زدنی علما رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم ان الدین عند اللہ الاسلام بے شک اللہ دے ہاں اللہ دے نزدیک مقبول ترین دین ہے تو دین اسلام ہے۔ قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والذین آمنوا واتبعتهم ذریتهم بإیمان، اور او لوگ جنہ لوگاں نے ایمان لے آندا پھر انہاں دی طرح انہاں دیاں اولاداں ایمان لے کے آئیاں، یعنی جنہ لوگاں نے دین اسلام نو قبول فرمایا، کلمہ پڑھیا، نیک اعمال کیتے، اولاد بھی کلمہ پڑھیا، دین اسلام نو سینے نہ لگایا، الحقنا بہم ذریتہم وما علتناہم من عمل من شیء کل امرئ بما کسب رہین۔ ان قریب انہاں نو اور انہاں دیاں اولاداں نو ملا دتا جائے گا، یعنی اللہ الرحمن ایسے دیندار لوگاں نو جنت دے اندر اولاد تے والدین دی ملاقات کرا دین گے۔ برادران اسلام معزز سامعین حضرات، ہر قسم دیاں حمداں ثناواں تعریفاں کبریائیاں اللہ رب العزت واسطے، درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہوون۔ حضرات محترم، جو کہ پچھلے جمعے دے اندر اس بات دی طرف رغبت دلائی سی کہ اگر اللہ پاک نے زندگی عطا فرمائی تے آج دے اس جمعے دے اندر عرض کرانگے کہ جنہ لوگاں دین نو ترجیح دیتی، دین نال پیار پایا، اللہ نے دنیا آخرت چ عزتاں کیویں عطا فرمائیں، کیونکہ دنیا دے محالات اور معاشرہ میرے تواڈے سامنے میں ایک بندہ جس تے اللہ پاک دی خیر ہوئے، مال و دولت ہوئے اور اللہ پاک نے عزت وقار مال نال نوازیا ہوئے تے دنیا دے اندر رہندا، اگر اس بندے دی بندہ عزت کرے، حیا کرے، احترام کرے، قدر کرے تے دیکھن اندر آندا ہے کہ جیڑا بندہ ماڑا ہو کے اپنے تو صحب بندے دی اور صحب حیثیت دی عزت کردا ہے، پھر اگلا بندہ او دی قدر کردے آیا او دیتے کئی نیکیاں کئی شفقتاں کردا ہے۔ اے حالات نے ساڑے دنیا دے اوپر رہنے دے معاشرے دے اندر تے جیڑے بادشاہ نے پورے جہان نو بنایا اور تیرے میرے نال پیار محبت دا اعلان بھی کیتا، اور محبت تیرے میرے سامنے اللہ دی طرف اور رحمتاں دی شکل اندر، اور جیڑا دین اللہ نے دین اسلام اپنے محبوب پیغمبر علیہ السلام تے آقا علیہ السلام تے جیڑا دین اسلام نو نازل فرمایا ہے،
اگر اس دین دی جڑا بندہ قدر کردا ہے، جڑا بندہ اس دین دا خیال کردا ہے، دیندار بن جاندا ہے، اللہ اس نوں کس قدر عزت نال نواز دینے۔ میں قربان جاواں حضرت زید بن ارقم رضی اللہ تعالی عنہ تبوک دے موقع تے جس وقت غزوہ تبوک ہویا، حضرت زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ علیہ بچپن ہے، یعنی 10 سال تو عمر زیادہ ہے، بلوغت تو عمر کم ہے، جنوں لڑکپن کیا جاندہ ہے، غالباً 12-13 سال دی عمر لگا لو۔ آپ بیان کر دینے کہ میں بھی نال ہاں، ایک چشمے تے مہاجر صحابی تے انصار صحابی دونوں دا آپس اندر اختلاف بنیا، جھگڑا ہو گیا، اختلاف صحابہ کرام چو ہی بنتے سن، یہ اندر بڑی بات نہیں، لیکن مزیداری اس بات اندر ہے کوئی معاملہ بن جائے بعد اندر بندہ نرمی دا اظہار کر کے اپنی اصلاح کرے، اور بندہ اللہ دے ہاں بڑے عزت والا ہے۔ ہن جیڑا مہاجر صحابی ہے اس نے پتھر ماریا انصار صحابی نوں، صحابی زخمی بھی ہویا۔ پھر جدو انصار صحابہ نوں پتہ چلیا کہ ساڈے انصار صحابی نوں مہاجر صحابی نے پتھر ماریا، ادھر مہاجر صحابہ کٹھے ہو گئے مہاجر دے نال، مدینے دا جڑا صحابی انصار صحابی او دے نال انصاری صحابی انصار جڑے مدینے دے رہن والے او اکٹھے ہو گئے آپس سے سامنے جویں ساڈے دنیا دا کلچر ہے، چاہے برادری ایک بھی ہوئے نا، پھر اپنا قبیلہ چاچے تائے ایک سائڈ تے ہو گئے، دوسرا مخالف ہے او دے چاچے تائیں ایک سائڈ تے ہو گئے، آمن و سامنے جدو صحابہ کرام ہوئے۔ آقا علیہ الصلوۃ والسلام نو پتہ چلیا تے آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام جڑے نے بڑی جلدی نال آئے، انہاں نو سمجھایا، صلح کرائی۔ جس وقت میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے سمجھوتا کرایا ہے، جیڑا بھائی چارہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے مدینہ منورہ دی اندر آ کے صحابہ دا آپس دی اندر جیڑا تعلق قائم کرایا سی، اسے تعلق نو بحال کروا دیتا ہے، نفرت محبت تبدیل ہو گئی ہے۔ ادھر جیڑا عبداللہ بن ابی رئیس المنافقین جیڑا منافق ہے، مدینے دے جیڑے انصار صحابہ نے چند ساتھیاں دے نال ایک سائڈ تے کھڑے اور گلاں کردے، آخدہ کیے لا تنفقوا علی من عند رسول اللہ، لا تنفقوا علی من عند رسول اللہ صلی اللہ علیہ وسلم حتی ینقضوا من حولہ۔ اے انصار صحابہ اور انہاں نو پناہ دیو، اجڑے آئے سن، نہ مکان سی انہاں دا، نہ نال کوئی پیسہ روپیہ، ویلے ہو کے اجڑ کے آگے سن، تساں انہاں نو پناواں دتیاں نے، اور انہاں تے خرچ کرو جس طرح تساں با صحابہ کرام نے۔ میں قربان جاواں میرے پیغمبر دے پروانے ایسے بھی جانسار دین نال پیار کرن والے، جدو مہاجر صحابہ گئے نے آکھیا میریاں 2 بیویاں نے، ویکھ لے جڑی تینوں پسند ہے طلاق دیاں گا او دے نال تو نے کا کر لیں۔ اتنا دین نال پیار آقا نے کہہ دیتا ہے، محبت کرنی ہے، اس قدر پیار تے آخدہ لا تنقضوا علی من عند رسول اللہ صلی اللہ علیہ وسلم حتی ینفضوا علی قولہ۔ اور انہاں تے خرچ کرو، اور انہاں تے شفقتاں کرو، اور ہی دیتیاں انہاں تے نیکیاں کرو، اور انہاں واسطے مہربان ہو جاؤ جڑے سانو ہی اکھاں کڈن لگ پے نے۔ جویں اسی بندہ کسے تے کوئی نیکی کر دے نا تے اگو جے کوئی بندہ بول پیندا ہے، آندا میری ہی بلی تے مینوں ہی میاؤں، مینوں ہی گلاں کرنا ہے، میرے کول ہی کھانا ہے، میرے کول ہی رہنا ہے، تیرے تے فلاں فلاں موقع تے نیکیاں کیتیاں، مینوں ہی گلاں کرن لگ پیا۔ منافق ہے نا، منافق ذہن سازی کر رہے ہیں، دین تو دور کر رہے ہیں، اور صحابہ کرام اندر نفرت اور آمینہ دے
लाल अलैहिस्सलाम दे बारे इन्हां दे ज़हन अंदर खराबियां पाना चाहता है। ते मेरे पैगंबर अलैहिस्सलाम दे सहाबा दे जदों इस तरह रईसुल मुनाफिकीन अब्दुल्ला बिन उबई जेड़ा गल्लां कर रहा है, हजरत ज़ैद बिन अरकम रज़ी अल्लाह तआला अन्हु बच बनाए। हजरत ज़ैद ने ना इस मुनाफिक दियां सारियां गल्लां सुन लईयां ने। जिस वक्त इस मुनाफिक दियां सारियां गल्लां मेरे पैगंबर दे परवाने ने हजरत ज़ैद ने सुनिया ने, आ वेख लो दीन नाल इस बच्चे ने प्यार कीता। ऐ नहीं सोचिया जदों मेरा नाम वासी हो जाएगा ना ते तेनू मैनू शर्म आउंदी है जे कोई गलत काम करे। साडे अंदर हौसला नहीं, जिगरा नहीं, साडे अंदर इतनी ताकत नहीं, अपना सानू कोई बाप साडे नू गाल दवे उत्थे असीं भड़कदियां ते बोलने आ। मां नू मंदा बोले असीं उत्थे मां दी इज्जत दा दिफा करने आ। बीवी दे बारे कोई बात करे, भैन दे बारे करे, भाई दे बारे करे, उत्थे असीं बोल पैने आ। गालां देंदे शर्मांदे नहीं और किसे नाल लड़दे ते शर्मांदे ते झकदे नहीं। दीन दी गल है शर्मा जाने आ। लोग की कहणगे इंज हो जाएगा ओ हो जाएगा। आदरा पैगंबर दे परवाने सहाबी नू वेख लै, बचपन है इलम है कि पैगंबर अलैहिस्सलाम दे सहाबाई कराम ने और आमिना दे लाल अलैहिस्सलाम दी ज़ात बड़ी आला है। सारियां गल्लां सुनियां टोटल ज़हन चो डर कढ़े है। ते मेरे पैगंबर अलैहिस्सलाम दी अदालत दी अंदर आम तो पहले हजरत ज़ैद अपने चाचा जाम दे कोल जांदे ने, आखदे ने चाचू जी मैं गल्लां सुनियां ने ए जड़ा मुनाफिक अब्दुल्ला बिन उबई है, इस मुनाफिक ने ना आमिना दे लाल अलैहिस्सलाम दे बारे और महाजर सहाबाई कराम दे बारे इंज इंज करके आखे है ना, इन्हें सहाबाई कराम दे बारे और आका अलैहिस्सलाम दे बारे गल्लां बातां कीतियां ने। ते मेरे पैगंबर अलैहिस्सलाम दी अदालत दी अंदर हजरत ज़ैद रज़ी अल्लाह तआला अन्हु आज उन्हां दे चाचा जान आए ने। आखिया सोने पैगंबर जी इस अब्दुल्ला बिन उबई ने इस तरह तुहाडे ते सहाबा दे कराम गलत बयानियां कीतियां। मेरे पैगंबर ने हजरत ज़ैद नू बुलाया ते हजरत ज़ैद घबराए नहीं, झक्के नहीं, शर्माए नहीं, पैगंबर दी इज्जत दे और पैगंबर अलैहिस्सलाम पैगंबर दे सहाबा दे ईमान दा दिफा इस तरह कर रहे ने। आप फरमांदे ने हाँ का मैं खुद सुने आए इन्हें अब्दुल्ला बिन उबई ने इंज इंज करके ला तुनकिदू अला मन इंदा रसूलिल्लाह हत्ता यनफजू अला कौलिही कि ना ते होर खर्च कर लो ऐ सिला मिलेगा। साडे नाल ही है ऐसे मामलात लड़ाइयां ते झगड़े हो रहे ने। मेरे पैगंबर ने अब्दुल्ला बिन उबई नू बुलाया है। जिस वक्त मेरे आका दे सामने आया है आखदा अल्लाह दी कसम है मैं गल आखी होई कोई नहीं, कसम उठा के कह लगा अल्लाह दी कसम है असां बातां नहीं आखियां, असां पसंद रह गल्लां बातां नहीं कीतियां। ऐ बच्चा है गलत फहमी दा शिकार बन गया है, गलत फहमी दी बिना ते ए गल्लां बातां पिया करदा है। असां ते ए गल्लां कीतियां ही कोई नहीं, असां ते कुछ आखिया ही कोई नहीं। मेरे पैगंबर अलैहिस्सलाम ने इन्हां दियां कसमां सुन के इन्हां दी कैफियत वेख के आखिया शायद बच्चे नू भलेखा लग गया है। पर हजरत ज़ैद फरमांदे ने आका जी मैनू भलेखा नहीं लगा लेकिन इन्हें बातां आखियां ने। मेरे पैगंबर ने उन्हां दियां कसमां सुन के हजरत ज़ैद नू गलत आख चढ़िया कि वाकई ज़ैद बच्चा है, मुमकिन इनू गलती लग गई होएगी। और यारा कदे गौर कीता ही अल्लाह दी कसम जेड़ा सच्चा बंदा हुंदा है ओनू जदों रिजेक्ट कीता जाए, सच्चे बंदे नू झूठा आखिया जाए ओदे दिल ते की गुजरिया कर दिए। एवें अपनियां अनावां सामने रख के अपने हालात मामलात सामने रख के किसे सच्चे नू गलत ना कह बैठी किते अल्लाह दी पकड़ अंदर ना आ जाए। आदरा गौर कर ले, तवज्जो कर ले। हजरत ज़ैद फरमांदे ने मैनू इन्नी शर्मिंदगी महसूस हुंदी है, इस कदर मैं शर्मिंदा हो जाना मैं अपने घर दे अंदर ही रुक जाना वा। मैं दिन ते रात अपने घरों बाहर नहीं निकलदा, मैं बड़ा ही रोना ऐ मेरे मालका मैं ते दीन दा दिफा कर दिया होया किते सहाबा दे फितना ना शुरू हो जाए।
صحابہ دی اندر کتے نفرت ایسی فضا نہ ہو جائے، آپس اندر لڑائیاں تے جھگڑے نہ بن جان۔ اللہ میں تے تیرے دین دی عزت واسطے ہے کم کیتا تے مینوں ہی جھوٹا کھیا گیا ہے، میں قربان جاواں۔ ویکھ لو حضرت زید دی اس قربانی نے کس قدر رنگ لے آندا ہے۔ حضرت زید دا دین نال پیار کرنا اللہ نو کس قدر پسند آیا ہے۔ اللہ نے آسمان تو پوری سورت ہی پیغمبر دے سینے تے نازل فرما چھڑی ہے، سینے تے نازل فرمائی، فرمایا بسم اللہ الرحمن الرحیم اذا جاءک المنافقون قالوا نشہد انک رسول اللہ انک رسول اللہ واللہ یعلم انک لرسول واللہ یشہد ان المنافقین لکا اللہ فرماندے نے سونیا اے منافقان دیاں قسماں سن کے، انہاں منافقان دیاں چاتر بازیاں سن کے، قسماں سن کے تسی حضرت زید نو غلط کہہ دیتا ہے، اور میں اللہ گواہی دینا واللہ یشہد ان المنافقین واللہ۔ ویکھ لو جیڑا بندہ دین دا خیال کردا جے، جیڑا بندہ دین نال پیار کردا جے، اے اللہ دیاں مرضیاں نے، اللہ دین دا کم بچپن اندر لے لے، اللہ دین دا کم لڑکپن اندر لے لے، اللہ دین دا کم جوانی اندر لے لے، اللہ دین دا کم بڑھاپے اندر لے لوے، اور تیری میری حالت کفیت نہیں نا، اور جے دین دے فلانے کام تے میں عمل کر لیا لوگ کی کہن گے، فلانو میں منع کر دیتا لوگ کی کہن گے۔ ویکھو دین نال پیار کیتا ہے تے اللہ کی فرماندے نے واللہ یشہد ان المنافقین لکاذبون، میں اللہ گواہی دینا وا اے منافق جھوٹے نے، میں اللہ گواہی دینا منافق جھوٹے نے۔ تے نال اللہ نے کی اعلان فرمایا ہے، اللہ فرماندے نے وَهُمُ الَّذِينَ يَقُولُونَ، انہاں لوکاں نے آکھیا ہے، انہاں لوکاں منافقاں نے آکھیا ہے، اس منافق نے آکھیا کی آکھیا ہے يَقُولُونَ لَا تُنْفِقُوا عَلَى مَنْ عِنْدَ رَسُولِ اللَّهِ حَتَّى يَنْفَضُّوا وَلِلَّهِ خَزَائِنُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ۔ اللہ فرماندے نے منافق کی کہہ رہے نے ہم الذین یقولون لا تنفقوا علی من عند رسول اللہ، اللہ فرماندے نے کہندے نے تواڈے تے اسی خرچ کیتا مدینے اندر آئے ہو، انہاں نو کہہ دیو حتی ینفضوا، انہاں نو آکھو وللہ خزائن السماوات والارض ولکن المنافقین لا یفقہون، زمین آسمان دے خزانے دا مالک میں خدا رحمان الرحمان، میں خدا اللہ الرحمان۔ اللہ فرماندے نے وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَفْقَهُونَ، تنال اللہ نے وضاحت فرمائی کی يَقُولُونَ لَئِن رَجَعْنَا إِلَى الْمَدِينَةِ لَيُخْرِجَنَّ الْأَعَزُّ مِنْهَا الْأَذَلَّ وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِلَّهِ الْعِزَّةُ۔ اللہ فرماندے نے اے سونے انہاں واقعی آکھے آئے اسی تبوک تو واپس مدینے جا کے انہاں مہاجر نو کٹ دواں گے، انہاں مہاجر نو پریشان کر دواں گے، تے لیکن اللہ فرماندے نے وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ، اللہ فرماندے نے جنوں میں عزت دواں سونیا تو انو عزتاں اساں دیتیاں نے وَلِلْمُؤْمِنِينَ، اساں مومناں نو بھی عزتاں دیتیاں نے وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَعْلَمُونَ، اے منافق انہاں گلاں نو جان دے نہیں۔ آ میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا جیڑی گل میں دسنا جانا وا، ویکھ لے میرے پیغمبر دے صحابی نے دل اندر دین دا جذبہ رکھے آئے کتے صحابہ اندر نفرت نہ پہ جائے، دین تے کتے حرف نہ آ جائے، جدو دین دا دفاع کیتا ہے عزت اندر اللہ نے قرآن دی سورت اتار چھڑی ہے۔
اج اگر اسی بھی دین دا دفاع کریے، اگر اج اسی بھی قرآن دا دفاع کریے، اللہ سانو بھی اس طرح دے نال نوازن گے۔ اور تائیں کسے ترجمانی سمداد نال کیتی ہے، ابن ابی منافق بڑا گندا ای پانڈا سی، اندروں سی کھوٹا اتو مسلم صداندا سی، نبی دے صحابہ تائیں، نبی دے صحابہ تائیں بڑا ستاندا سی، دین ایمان رتی نائی، آکھے انصار تساں برا کمایا اے، اپنے شہر تساں نبی بلایا اے، پگے پکھے تے ننگے کٹھے کر لے آئے، سانو بھی خاون دین دے نائی، آج ہی کٹھے کرو سرداراں سلاحانو، کر کے سلاح کڈو اینا سارے او یارانو۔ حضرات جڑی گل میں عرض کرنا چاہنا، میں بالکل مختصر اشارہ تن گل کردا جاواں، جنہ لوکاں دین نال پیار پایا اللہ نے عزتاں دے نال نوازیا ہے، اللہ نے بڑیاں شاناں تے بڑیاں عظمتاں دے نال نوازیا ہے۔ آؤ ذرا غور کر دے آیا جے، توجہ کر دے آیا جے، میں قربان جاواں میرے پیغمبر علیہ السلام، میرے پیغمبر علیہ السلام دا صحابی ہے، انہاں دا نام حضرت عمیر رضی اللہ تعالی عنہ، حضرت عمیر رضی اللہ تعالی عنہ ویکھ لو دین دا دل اندر پیار کنا ہے، ویکھ لو دل اندر دین دیاں حسرتاں کنیاں نے۔ غلام نے حضرت اے غلام نے جناب حضرت ابی لہم، انہاں دا اصل نام عبداللہ ہے، کنیت انہاں دی ابو عبیدہ ہے، انہاں نو جیڑا ابی لہم اس واسطے کیا جاندا ہے کہ غیر اللہ دے نا دا جڑا جانور ذبح کیتا جاندا اسلام قبول کرن تو پہلا، اے تے ساڈی بدقسمتی ہے نا، غیر اللہ دے نا دا بکرا ہوئے تے اسی نہ چھڑیے، غیر اللہ دے نا دی کھیر ہوئے تے اسی نہ چھڑیے، غیر اللہ دے نا دا حلوہ ہوئے تے اسی نہ چھڑیے، ساڈی بدقسمتی ہے۔ ہلے پیغمبر دے صحابی نے اسلام قبول نہیں کیتا، نام انہاں دا عبداللہ ہے، کنیت انہاں دی جڑی ابو عبیدہ ہے، یہ کلمہ نہیں پڑھیا، مضبوط عقیدہ اس قدر ہے کہ اگر غیر اللہ دے نا دا کوئی جانور ذبح ہوندا تے او دا گوشت نہ کھاندے، او دی وجہ تو انہاں نوں آکھیا جاندا ابی لہم، یعنی کہ گوشت دا غیر اللہ دے نا دے گوشت دا انکار کرنے والا بندہ۔ انہاں دا غلام ہے حضرت عمیر رضی اللہ تعالیٰ عنہ، آپ دے دل اندر جذبہ بڑا ہے، دین دا بڑا جذبہ ہے۔ غزوہ خیبر ہویا تے اپنے غلام اپنے سردار کو لائے حضرت عبداللہ کو، آکھ دینے اے ابی لہم رضی اللہ تعالیٰ عنہ، زندگی دا علم نہیں، اسی تے آنے ساڈا وقت جیڑا ہے پیسہ کماندیاں گزر جائے، حرام ہے حلال ہے، چنگا ہے مندا ہے، اچھا برا ہے، ڈاکے دا ہے، چوری دا ہے، زیادتی دا ہے، سود دا ہے، بھئی مانی دا ہے، جیڑی بھی شکل چاہے آنا چاہیے دا ہے۔ لیکن ویکھ لو پیغمبر دے صحابہ دین نال پیار ہے، ایویں اللہ نے اس طرح دے نال نہیں نوازیا۔ میرے محبوب دا صحابی ہے، میرے آقا دا پروانہ ہے، آقا لگا اے سردار جی میرا بچپنا ہے، چھوٹا جہا قد وے، 12 سال صحابی دی عمر ہے، بالکل چھوٹا جہا قد وے، تے اپنے سرداراں نوں کہن لگے کیوں نہ ہووے میری سفارش کرو خیبر تے نال مینوں بھی لے کے چلے جان۔ حضرت عبداللہ نے نال اور بھی چند ساتھیاں نو لیا، میرے آقا دی عدالت دی اندر آئے نے تے میرے پیغمبر علیہ السلام دے کول آکھ لگے آقا اجازت ہوئے اے جڑا غلام ہے حضرت عمیر رضی اللہ تعالی عنہ، میرا دل چاہندا ہے ایدا بڑا جذبہ تے بڑا شوق ہے، انہوں بڑا دین نال پیار تے بڑیاں محبتاں نے، نہ اپنی جان دی پرواہ ہے نہ اپنے مستقبل دی پرواہ ہے، دین واسطے
واسطے نکلنا چاہتا ہے، جہاد کرنا چاہتا ہے، جہاد کرنا چاہتا ہے۔ میرے پیغمبر نے اس بچے دا جذبہ ویکھیا ہے، میرے آقا نے اجازت دے چھڑی ہے۔ ہن جدوں صحابی نو اجازت ملی ہے، بالکل چھوٹا جہا قد وے تے انجنا جڑی تلوار ہے اودے گل اندر پا کے بننی ہے۔ صحابہ کردے نے تلوار قد اینا چھوٹا ہے کہ تلوار زمین تے رگڑ دیے پئی، انج ٹردے جا رہے نے تے نال زمین تے تلوار دی لکیر بندی جا رہی ہے۔ میرے پیغمبر نے اس صحابی دا اینا جذبہ ویکھیا ہے، اس بچے دا دین نال اینا پیار ویکھیا ہے، اس صحابی دیاں دین نال اتنیاں محبتاں ویکھیاں نے تے جیڑا مال غنیمت کٹھا ہویا ہے دین دی وجہ تو اللہ نے، اللہ دے نبی نے برابر دا حصہ اس بچے نو بھی عطا کر چھڑیا ہے۔ اے دین دیاں برکتاں نے اللہ نے تاں فرمایا ہے ان الدین عند اللہ الاسلام، اسے واسطے آکھیا نا دین اسلام مقبول ترین دین ہے۔ پھر میں تے تاں ہی کیا کرنا، کوئی امام شافعی نو مننے اسی اے نہیں آندے، کوئی امام احمد حنبل نو مننے اسی اے نہیں آندے، کوئی امام ابو حنیفہ نو مننے اسی اے نہیں آندے، اسی قرآن و حدیث والے بلاندے کہ قرآن حدیث والا دین اسلام، اے قرآن و حدیث والا جڑا پیغام ہے اللہ جاندہ جڑا سینے نہ لاندہ ہے، ظاہری طور تے نظر آمدہ ہے، باپ ناراض ہو کے چھڑ دیتا ہے، ماں نے ناراض ہو کے چھڑ دیتا ہے، ہمسائے نے ناراض ہو کے چھڑ دیتا ہے، برادری بائی کاٹ کر کے چھڑ دیتا ہے، لیکن جڑی عزت اللہ نے عطا کرنی ہے تینو قبر دی اندر، جڑی عزت اللہ نے عطا کرنی ہے حشر دے میدان اندر، وہ تو دنیا دے غم بھول جانے نے، وہ تو دنیا دیاں ساریاں مصیبتاں مشکلات جڑیاں بھول جانیاں نے۔ آؤ دین نال پیار پا لئیے، آؤ دین نال محبتاں کریے، آؤ دیندار چیزاں نو سینے دے نال لائیے، کیونکہ سدا واسطے اس کائنات اندر بیٹھ نہیں رہنا۔ اے تے قرآن دا واضح طور تے اعلان ہے، اللہ نے قرآن اندر اس واسطے اعلان فرمایا ہے نا، اللہ فرماندے نے والذین آمنوا واتبعتہم ذریتہم ایماننا الحقنا بہم ذریتہم وما علتناہم من عمل من شیء کل امرئ بما کسب رہین۔ کہو ہاں تھکے تھکے ذرا سبحان اللہ، پھر کہو ہاں۔ اللہ پاک دے قرآن نے فرمایا جنہ دین نو قبول کیتا، دین اسلام نو ایمان لے آندا، پھر اولاداں ایمان لے کے آئیاں ملاواں گا جنت دے اندر۔ ان میرے ویرو دل اندر حسنتا پیدا ہوندیاں نے، دین نے نہ کوئی مسئلہ نہیں جے چھپایا، جمن تو لے کے لڑکپن تو جوانی، جوانی تو بڑھاپا، بڑھاپے تو موت، موت تو قبر، قبر تو حشر، حشر تو جنت، دوزخ، ساریاں چیزاں واضح کیتی ہیں۔ اور بندہ سوچ دے یار اپنا پیارا دنیا تو گیا ہے، تے جڑا بندہ دنیا تو جائے نا تے چنگیاں گلاں کہہ کے جانا چاہیے، کیونکہ اللہ نے قرآن اندر اعلان فرمایا ہے، اللہ فرماندے نے کتب علیکم اذا حضر، کتب علیکم اذا حضر احدکم الموت ان ترک خیران الوصیۃ للوالدین والاقربین بالمعروف حقا علی المتقین۔ اللہ فرماندے نے دیندار بندیاں دی علامت کی ہے، دین والیاں لوکاں دی علامت کی ہے کہ جیڑے اپنے وڈے چنگی وصیت کر کے جان، مگر بیٹا موجود ہے، مگر بیٹی موجود ہے، مگر ویر موجود ہے، مگر جیڑا عزیز و اقارب سربراہ موجود ہے، او دا حق بندا ہے اچھیاں وصیتاں نو اپنایا جائے، او دی چنگی وصیت نو پوریاں کیتا جائے۔ آ میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا اور میرے بزرگاں، میں تساں احباب دی اگے گزارش کرانگا، زندگی دا علم نہیں کس وقت کنے دنیا تو جانا ہے، اگر تیرے تے زندگی دے ایسے لمحات آ جان، زندگی دے ایسے وقت تے موڑ آ جانا، جویں اپنیاں اولاداں نو سمجھان دے ہو بیٹا فلاں زمینے فلاں طریقے نہ تقسیم کر لے آجے، میرے اتنے پلاٹ نے فلاں طریقے نہ بھنڈ لے آجے، اتنے مجھاں تے ڈنگر نے اس سمداد نل بھنڈ لے آجے،
جے، فلاں میری پراپرٹی ہے اس طریقے نہ تقسیم کرے آ جے، اتنا روپیہ میرا بینک اندر ہے، فلاں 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 تو پیسے لینے نے انہاں کولوں لے کے تے اس طریقے نہ تقسیم کر لے آ جے، ایویں ہی انہاں نو چنگیاں وصیتاں بھی کریا کرو۔ اللہ دی قسم ہے کئی وقت دنیا تو جان والی ماں وصیت کر دے تے پتر دی زندگی نو بدل کے رکھ دیندی جے۔ اپنیاں گناہگار اکھاں نال ایک بندہ ویکھیا وزیرآباد دا رہن والا، گھر والیاں نے سوچیا مزدور سی ایک لت تو صحیح چلیا نہیں سی جاندا، سوچیا مدرسے دی اندر داخل کرانے آ، چلو دین پڑھ جائے گا ایدی زندگی بن جائے گی، تے او مدرسے دی اندر بھی نہ پڑھ سکیا۔ گجرا والا جامعہ محمدیہ دی اندر داخل ہویا، لیکن انہیں اپنی زندگی دین تو دور گزاری، اس قدر مدرسیاں تو نس جانا، ماپے بڑے تنگ تے بڑے پریشان، جان دے ہو نا اولاداں دے صدمے ماپیاں تو برداشت نہیں ہوندے، باپ نہ غصے چاہ جانا میں اپنے اس پتر نو خرچہ نہیں دینا، نہ پیسے دواں گا نہ حرام صدقیاں چوڑے گا، نہ پیسے دواں گا نہ غلط کماں چ مصروف ہوئے گا، تے ماں جڑی ہے نا باپ تو چوری انہوں خرچہ دے دینا، اس قدر برائی تے پہنچ جاندہ ہے۔ او لڑکا نوجوان کراچیوں ایران چلا جاندہ ہے، ادھر اچانک او دی ماں دی طبیعت خراب ہوئی، چنگی وصیت دا ویکھیا جے فائدہ، او دی ماں دی اچانک طبیعت خراب ہوئی، او ممکن جے بندہ زندہ ہویا میں ہن بھی وہا سکنا وا، تے ماں نے رابطہ کر کے آکھیا بیٹا تیری ماں دی زندگی دا علم نہیں کیڑے موڑ تے مک جائے، آ میں تیرے نال چند گلاں باتاں کرنیاں چاہنیاں، او میرے ویرا دعا کر جنہ دیاں ماواں دنیا تو ٹر گئی ہیں، اللہ قبراں نو جنت دا باغ بنا دوے، اللہ میری امی دی قبر تے بھی رحمت فرمائے۔ کل بھی ساڑھے ایک ساتھی ملک اجاز صاحب انہاں دی اہلیہ دنیا تو چلی گئی، صدمے تے وچارے تے اگے بھی بڑے کہ نوجوان دو بیٹے دنیا تو جانا، پھر اللہ اکبر گھر والی بھی ساتھ چھڑ گئی، دعا فرماؤ اللہ انہاں دی آخرت بہتر فرمائے، اللہ گھر والیاں نو صبر جمیل عطا فرمائے، جننے بھی دنیا تو گئے اللہ سب دیاں قبراں نو جنت دا باغ بنائے۔ ماں دیئے پترا علم نہیں کیڑے موڑتے میرے سامک جان، جلدی نال آ جا میں تینوں ملنا چاہنیاں، تے اینجنا ہاسپیٹل اندر سدھا آیا ہے، ماں نے کول بٹھایا ہے تے اپنے سارے بچیاں نو اپنے کمرے چوں باہر کر دیتا ہے، آخ دیئے میرے پترا تو جاننا ہے کس قدر میں تیرا دفاع کیتا ہے، کس قدر میں تیرا خیال کیتا ہے، کس قدر میں تیرے نال محبتاں کیتیاں نے، مینوں انج لگدا جویں کائنات اندر میں نہیں رہنا، تیری ماں دی دنیا تو جاندیاں دی وصیتی، نیک ہو جا دین دے قریب آ جا، نیک ہو جا قرآن دے نزدیک آ جا، نیک ہو جا حدیث دے نزدیک آ جا، اے گلاں کر دی دنیا تو ٹر گئی، اللہ نے اس قدر اس نوجوان دی زندگی بدلی، جیڑا بندہ زنا چ وقت گزارن والا، فحاشی عیاشی چ زندگی گزارن والا، اس قدر نیک ہویا مسجد دا مؤذن تے مسجد دا امام بن جاندہ ہے۔ جاندی ماں دیاں وصیتاں، جاندے باپ دیاں وصیتاں، بالکل شارٹ ایک چند سکنٹاں ایک واقعے دی ذکر کر کے دے گل اگے چلاواں۔ صحیح البخاری دی اندر واضح حدیث ہے، حضرت جابر فرماندے نے میرے ابو جان دنیا تو ٹر گئے، میرے باپ دی وصیت سی کہ میرے پترا اپنیاں بہناں دا خیال کرنا ہی، اسی تیاں نے ماں نے جمیاں نے باپ نے جمیاں نے او جانے تے انہاں دا کم جانے، ساڈا تعلق نہیں، او بہناں تے ویراں دا بڑا حق ہوندا ہے، بہناں نو ویراں تے بڑے مان ہوندے نے، تے میرے پیغمبر دا پروانہ صحابی حضرت جابر نو وصیت تے پترا اپنیاں بہناں دا خیال کری، آپ نے جدوں شادی کیتی تے جدے نال نکاح کیتا ہے اودی عمر ہی کافی زیادہ ہے، اینج سمجھ لو کہ صحابی دی عمر تقریباً 25 سال ہے تے جدے نال نکاح کیتا ہے او دی عمر 40-45 سال دے قریب ہے، اتنا فاصلہ ہے۔ کسے نے آکھیا اے جابر کلا ویر سے جویں دا رشتہ چاہندا تینوں مل سکدا سی، وجہ کی ہے؟ آکھ لگے مینوں ابو نے وصیت کیتی سی اپنیاں بہناں دا خیال کری، تے میں سوچیا
اگر زیادہ عمر والی عورت نال نکاح کرانگا ਉਹਦਾ ਤਜਰਬਾ ਜ਼ਿਆਦਾ ਹੋਏਗਾ, ਮੇਰੀਆਂ ਭੈਣਾਂ ਦੀ ਦੇਖਭਾਲ ਅੱਛੇ ਅੰਦਾਜ਼ ਨਾਲ ਕਰ ਸਕੇਗੀ। ਇੱਥੇ ਜਿਹੜੀ ਗੱਲ ਮੈਂ ਦੱਸਣਾ ਚਾਹੁੰਦਾ, ਜਿਹੜੀ ਵਸੀਅਤ ਚੰਗੀ ਹੋਵੇ ਉਹਦੇ ਤੇ ਅਮਲ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ ਹੈ। ਦੂਸਰੀ ਬਾਤ ਕਿਹੜੀ ਹੈ, ਜ਼ਰਾ ਗੌਰ ਕਰਿਆ ਜੇ, ਜਿਹੜਾ ਵਾਲਿदैन ਦਾ ਨੇਕ ਮਿਸ਼ਨ ਛੱਡ ਕੇ ਜਾਣ, ਉਸ ਮਿਸ਼ਨ ਨੂੰ ਔਲਾਦ ਦਾ ਹੱਕ ਬਣਦਾ ਕਿ ਜਾਰੀ ਰੱਖਣ, ਔਲਾਦ ਦਾ ਹੱਕ ਬਣਦਾ ਕਿ ਉਸ ਮਿਸ਼ਨ ਨੂੰ ਅੱਗੇ ਚਲਾਣ। ਕਈ ਮਰਤਬਾ ਇੰਜ ਹੁੰਦਾ, ਮਿਸਾਲ ਦੇ ਤੌਰ ਤੇ ਮਸਜਿਦ ਦਾ ਸਦਰ ਬਜ਼ੁਰਗ ਹੈ, ਬਾਬਾ ਦੁਨੀਆ ਤੋਂ ਟੁਰ ਗਿਆ, ਪੁੱਤਰ ਦਾ ਹੱਕ ਬਣਦਾ ਪਿੱਛੇ ਮਸਜਿਦ ਦਾ ਖਿਆਲ ਕਰੇ। ਮਾਂ ਵੇ ਅੱਲਾ ਦੇ ਘਰ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦੀ ਏ, ਦੇਖਭਾਲ ਕਰਦੀ ਏ, ਮਾਂ ਦੁਨੀਆ ਤੋਂ ਟੁਰ ਗਈ ਏ। ਇਸ ਮਿਸ਼ਨ ਨੂੰ ਕਾਇਮ ਰੱਖਣਾ, ਦੀਨ ਨਾਲ ਅਟੈਚਮੈਂਟ ਤੇ ਰੱਬ ਦੇ ਘਰ ਨਾਲ ਪਿਆਰ ਪਾਣਾ। ਆ ਮੇਰੇ ਕਲਮਾ ਪੜਨ ਵਾਲੇ ਮੁਸਲਮਾਨ ਵੀਰਾ, ਤੀਜੀ ਗੱਲ ਕਿਹੜੀ ਏ ਕਿ ਜਦੋਂ ਆਪਣਾ ਦੁਨੀਆ ਤੋਂ ਟੁਰ ਜਾਏ, ਮਿਸ਼ਕਾਤ ਸ਼ਰੀਫ ਅੰਦਰ ਹਦੀਸ ਆਂਦੀ ਏ, ਜੇ ਕੋਈ ਦੇਖਣਾ ਚਾਹੇ ਮੈਂ ਬਾਤ ਅੰਦਰ ਦਿਖਾ ਦਿਆਂਗਾ। ਮੈਂ ਕਿਉਂਕਿ ਇਸ਼ਾਰਾ ਕਰਦਾ ਜਾ ਰਿਹਾ, ਇੱਕ ਦੋ ਬਾਤ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਜ਼ਰੂਰ ਕਰਨਾ ਚਾਹਨਾ। ਸਹੀ ਮਿਸ਼ਕਾਤ ਸ਼ਰੀਫ ਅੰਦਰ ਵਾਜ਼ਿਹ ਰਵਾਇਤ ਹੈ, ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਦੋਂ ਆਪਣਾ ਪਿਆਰਾ ਦੁਨੀਆ ਤੋਂ ਟੁਰ ਜਾਏ, ਮਾਂ ਦੀ ਸ਼ਕਲ ਅੰਦਰ, ਬਾਪ ਦੀ ਸ਼ਕਲ ਅੰਦਰ, ਉਸ ਵਕਤ ਨਾ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਤੇ ਜਾ ਕੇ ਜ਼ਰੂਰ ਦੁਆ ਕਰਿਆ ਕਰੋ, ਕਬਰਾਂ ਤੇ ਜਾ ਕੇ ਜ਼ਰੂਰ ਦੁਆ ਕਰਿਆ ਕਰੋ। ਹੁਣ ਮੇਰੇ ਵੀਰੋ, ਕਬਰਾਂ ਤੇ ਜਾ ਕੇ ਦੁਆਵਾਂ ਕਰਨੀਆਂ ਨੇ ਤੇ ਕੀ ਦੁਆਵਾਂ ਕਰਨੀਆਂ ਨੇ, ਹੁਣ ਜ਼ਰਾ ਗੌਰ ਕਰਿਆ ਜੇ, ਤਵੱਜੋ ਕਰਿਆ ਜੇ। ਇੱਥੇ ਇੱਕ ਬੰਦੇ ਦੇ ਜ਼ਿਹਨ ਅੰਦਰ ਸਵਾਲ ਪੈਦਾ ਹੁੰਦਾ ਹੈ, ਬੰਦੇ ਦੇ ਜ਼ਿਹਨ ਅੰਦਰ ਇੱਕ ਸਵਾਲ ਪੈਦਾ ਹੁੰਦਾ ਹੈ, ਯਾਰ ਕਬਰਸਤਾਨ ਅੰਦਰ ਜਾਣਾ ਹੈ, ਉੱਥੇ ਜਾ ਕੇ ਚਲੋ ਬੰਦਾ ਅੰਮੀ ਦੀ ਕਬਰ ਤੇ ਸੂਰਤ ਯਾਸੀਨ ਹੀ ਪੜ੍ਹ ਲਵੇ, ਬਾਪ ਦੀ ਕਬਰ ਤੇ ਸੂਰਤੁਲ ਬਕਰਾ ਪੜ੍ਹ ਲਵੇ। ਜਿਵੇਂ ਸਾਡੇ ਅੰਦਰ ਇੱਕ ਰਿਵਾਜ ਵੀ ਚੱਲਿਆ, ਜਦੋਂ ਬੰਦਾ ਦੁਨੀਆ ਤੋਂ ਟੁਰ ਜਾਂਦਾ ਹੈ, ਉਹ ਮੇਰੇ ਵੀਰੋ ਮੈਂ ਆਪਣੀ ਪੂਰੀ ਗੁਫ਼ਤਗੂ ਦਾ ਜ਼ਿੰਮੇਦਾਰ ਹਾਂ। ਅਗਰ ਮੇਰੀ ਬਾਤ ਠੀਕ ਹੋਵੇ ਫਿਰ ਤੁਹਾਡਾ ਹੱਕ ਬਣਦਾ ਹੈ। ਵਹਾਬੀ ਮਸਲਕ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਹੈ, ਹਨਫੀ ਮਸਲਕ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਹੈ, ਦੇਵਬੰਦ ਮਸਲਕ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਹੈ, ਸ਼ੀਆ ਮਸਲਕ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਹੈ। ਮੈਂ ਪਹਿਲਾਂ ਦੱਸਿਆ ਜਿਹੜਾ ਦੀਨ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦਾ ਹੈ, ਅੱਲਾ ਨੂੰ ਦੁਨੀਆ 'ਚ ਵੀ ਇੱਜ਼ਤ ਦਿੰਦੇ ਜੇ, ਅੱਲਾ ਨੂੰ ਕਬਰ 'ਚ ਵੀ ਇੱਜ਼ਤ ਦੇਣਗੇ, ਅੱਲਾ ਨੂੰ ਹਸ਼ਰ ਦੇ ਮੈਦਾਨ ਅੰਦਰ ਵੀ ਇੱਜ਼ਤ ਦੇਣਗੇ। ਬਰਾਦਰੀਆਂ ਖਾਨਦਾਨ ਮਸਲਕ ਨਾ ਰੱਖਿਆ ਕਰੋ। ਹਦੀਸ ਤੇ ਕੁਰਾਨ ਦੀ ਜਿੱਥੇ ਗੱਲ ਆ ਜਾਏ, ਆਦਰਾ ਗੌਰ ਕਰ ਲੈ ਸਾਡੇ ਅੰਦਰ ਰਵਾਜ ਕੀ ਹੈ, ਸਾਡੇ ਅੰਦਰ ਇੱਕ ਤਰੀਕਾ ਕਾਰ ਕੀ ਬਣ ਚੁੱਕਿਆ ਹੈ। ਅਸੀਂ ਕੀ ਕੰਮ ਕਰਨੇ ਆ, ਜਦੋਂ ਮਈਅਤ ਨੂੰ ਕਬਰਸਤਾਨ ਅੰਦਰ ਲੈ ਕੇ ਗਏ ਆ ਤੇ ਕਬਰ ਦੇ ਅੰਦਰ ਮਈਅਤ ਉਤਾਰਨੇ ਆ, ਉਤਾਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਅੰਦਰ ਅਸੀਂ ਜਦੋਂ ਉਹਦੇ ਤੇ ਮਿੱਟੀ ਡਾਲਨੇ ਆ, ਮਿੱਟੀ ਡਾਲਣ ਤੋਂ ਬਾਅਦ ਅੰਦਰ ਅਸੀਂ ਉਸ ਵਕਤ ਨਾ ਇੱਕ ਬੰਦਾ ਸਰਾਣੇ ਖੜਾ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ, ਇੱਕ ਬੰਦਾ ਸਰਾਣੇ ਖੜਾ ਹੋ ਕੇ ਜੀ ਕੁਰਾਨ ਪੜੋ, ਕੁਰਾਨ ਪੜੋ। ਸੂਰਤੁਲ ਬਕਰਾ ਦਾ ਪਹਿਲਾ ਰਕੂ ਪੜ੍ਹਦੇ ਨੇ, ਫਿਰ ਪੈਰਾਂ ਵੱਲ ਖੜਿਆ ਹੋ ਕੇ ਸੂਰਤੁਲ ਬਕਰਾ ਦੀਆਂ ਆਖਰੀ ਆਇਤਾਂ ਪੜ੍ਹੀਆਂ ਜਾਂਦੀਆਂ ਨੇ। ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਜੀ ਇਹ ਰਵਾਇਤ ਸਹੀ ਸਨਦ ਤੋਂ ਸਾਬਤ ਨਹੀਂ ਜੇ, ਇਹ ਰਵਾਇਤ ਜਿਹੜੀ ਮੁਜਮੁਲ ਕਬੀਰ ਦੀ ਅੰਦਰ ਔਰ ਇਮਾਮ ਬਹਿਕੀ ਨੇ ਔਰ ਤਬਰਾਨੀ ਦੀ ਅੰਦਰ ਵੀ ਇਹ ਰਵਾਇਤ ਨਕਲ ਕੀਤੀ ਹੈ, ਲੇਕਿਨ ਇਹਦੀ ਅੰਦਰ ਇੱਕ ਰਾਵੀ ਹੈ ਜਿਹਦਾ ਨਾਮ ਹੈ ਯਹਯਾ ਬਿਨ ਅਬਦੁल्ला, ਯਹਯਾ बिन अब्दुल्ला, यहया बिन अब्दुल्ला बिन ज़हाक बालती है, जिन्नू ज़ईफ किया जाता है, मतरूक रावी है, कज़ाब रावी है, कज़ाब भी है, मतरूक भी है। यारा कज़ाब किन्नू आखिया जाता है, जेड़ा झूठा होवे, और ए झूठा रावी है, कज़ाब मतरूक रावी है। इन्हें अपने कोलों नाले एक होर गल ज़ेनशी करे आजे, जदों बंदा ए गल करदा है मौलवी इत्थे एक रंगबाजी चलाणगे जी। आका ने फरमाया, आका तो नहीं, हजरत अब्दुल्ला बिन उमर, हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु दा ज़ाती कौल है, ज़ाती कौल है। और मेरे वीरो जे सहाबी दा कौल पैगंबर दी बात दे खिलाफ आवे ते इनकार करना साडा हक बनदा। इहदी दलील की है, सही अल बुखारी दी अंदर है, हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु वक़्त दे हाकम ते खलीफा ने इंज मिंबरे रसूल ते खड़े ने, इन्हां ने सोचिया कि जेड़े लोग आउंदे ने बैतुल्ला दा हज करते हैं, हज के मौका ते बड़ा रश हुंदा है, बाद अंदर आमो रफ्त घट जाती है। उन्होंने आखिया अज तो बाद मैं ऐलान करना कि हजे तमत्तो नहीं करना। हजे तमत्तो नूं क्या जाता है कि बंदा हज वास्ते जाता है, जिहड़ा तकरीबन हुण असीं करने आ, नाल असीं उमरे दी नीयत करके जाने आ, हज करना फिर असीं उमरा भी अदा करना है।
حضرت عمر نے پابندی لا دیتی ہے، اے جی حج تمتع تو منع کر چھڑیا ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا اپنا ہی بیٹا کھڑا ہویا ہے، اپنا ویکھ لو دین نال پیار ہے نہیں ویکھیا کہن والا میرا باپ ہے، اے نہیں دیکھیو عزت اپنی جگہ جے، احترام اپنی جگہ جے، اخلاق دا دارے چ رہنا اپنی جگہ، یو نہیں ویکھیا میرے ابو نے۔ علم نہیں سی کہ جے باپ دی گستاخی کیتی تے اللہ دی پکڑ اندر آ جانا ہے۔ حقیقت بات جے جڑا باپ دا نافرمان او دی دنیا بھی تباہ، او دی آخرت بھی تباہ۔ پڑھ لے نمازاں، رکھ لے روزے، اگر والدین ہی راضی نہیں تے کیڑے کھاتے پہن گیا نمازاں۔ اس قدر حکم شریعت دا، پتر اگر نفل پڑھ دے ماں آواز دے دے ماں دی گل سن لے۔ صوفی جریج دا واقعہ نمایاں واضح صحیح البخاری اندر، ماں نے صرف اینی گالی کہی سی، پتر غلط کام نہیں سی، نماز پہ یا پڑھدا سی۔ آکھیا پترا دل اندر تیرا پیار تے محبت ملن دی لے کے آئی ساں، ملیا نہیں، اور تے کچھ نہیں کہندی، اونی دیر تک تینوں موت نہ آئے جنی دیر تک اسے بدکار عورت دا منہ نہ دیکھ لویں۔ صوفی جریج دے ولی ہون اندر شک نہیں، ماں دی گستاخی، ماں دی بات نہ سنی، اونی دیر تک موت نہیں آئی جنی دیر تک بدکار عورت دا منہ نہیں دیکھیا۔ اللہ نے اس بات نو پوریاں کر کے اپنے ولی دی عزت دا دفاع بھی کر چھڑیا۔ اور ولیاں دی عزت کرو، ولیاں دی نہیں ولیاں دی، جڑا اصل جانور ولی ہوئے، جڑا اللہ دی قسم ولیاں دا گستاخ جے، انہوں کلمہ پڑھن دا فائدہ نہیں۔ بلا وجہ کسے دے کیڑے نہ کڈو، ہر بندے نو اپنے تو بہتر سمجھو۔ پھر اللہ نے دیکھو اپنے ولی دی عزت کیویں رکھی ہے، چھوٹے بچے بچپن چ بول دے ہیں، اتنے ستوں کی جگہ تے بولتے نہیں پیندے ہیں، پھر ڈر دے کیوں؟ چھوٹے بچے بچپن چ بول دے نہیں نہ بول دے، تے ویکھ لو اللہ نے کیویں عزت رکھی اپنے ولی دی۔ پکڑیا چھوٹے بچے نو، سر تے ہاتھ رکھیا، اے اللہ دے حکم نال دس تو کیدا بیٹا ہے؟ فرمایا میرا باپ تو نہیں، میرا تے فلاں بکریاں دا چرواہا باپ ہے۔ ماں دی دعا بھی پوری، عزت دا دفاع بھی اللہ نے کر کے دکھایا۔ بہرحال جڑی گل عرض کرنا چاہنا وا، آدرا غور کر لے، توجہ کر لے، اللہ اکبر، جڑی گل تیرے سامنے عرض کر رہا وا ذرا غور کریا جے سورۃ البقرہ دا پڑھنا، صحیح روایت نہیں جے قبراں وال یا سرانے یا پیراں وال کھلو کے، آ میرے ویرا ذرا غور کر لے، ایمان لے کے آ، عزت دا دفاع کر، دین اسلام دا دفاع کر، مسلک دا دفاع نہ کر، وہابیاں میں وہابیاں دا دفاع کراں، حنفیاں میں حنفیاں دا دفاع کراں، شیعہ میں شیعہ دا دفاع کراں، نہ سوچیا کر۔ اللہ دا قرآن تے پیغمبر دا فرمان، اس روایت اندر جیڑا راوی کذاب متروک راوی، جھوٹا راوی ہے، حضرت عبداللہ بن عمر نے اسے وقت اٹھے نے علم سی باپ دی عزت کی ہے، باپ دا شان کی ہے، لیکن میں عبداللہ بن عمر دی عظمت تو قربان جاواں، انہاں نے دسیا کہ آقا دی حدیث آ جائے باپ بھی چھوڑ دیتے چھوٹ جائے، باپ دی بھی نفی امدیت ہو جائے۔ آپ فرماندے نے جدو آقا اجازت دیتی ہے، میرا باپ کون ہندے آقا دی حدیث تو منع کرنے والا؟ آج اسی آنے ہیں مولوی کہہ دوے تے کیڑا دوسرا گل کر کے جائے کتے، نہ الجھیا کرو نہ لڑیا کرو، اللہ جاندے لڑائی چ کچھ نہیں جے قرآن حدیث پڑھیا کرو۔ میرے پیغمبر علیہ السلام دے صحابی نے آکھیا جدو آقا حج تمتع دا حکم دیتا ہے تسی کیوں منع کر دے ہو؟ میرے عمر رضی اللہ تعالیٰ انہوں نے رجوع کر لیا ہے، ان جڑی گل میں دسنا چاہنا کول ہے انہاں دا، او بھی کذاب جھوٹا کول ہے، انہاں تک تے بات ہی نہیں پہنچ دی۔ اللہ اکبر، ہن دوسری بات تے غور کرے آجے، پھر جدو قبر دے اتے اسی کھلو کے اذان پڑھن لگ پینے ہاں۔ میں ایک بندے نو پوچھیا، میں کہ یار حوالہ کیتے ہے یا نہیں، لیکن ایک گل ذرا دس، انصاف نہ دسیں کہ اذان پڑھدا کیوں ہے، کیوں اذان پڑھی ہے؟ یہ آخر کوئی حکمت ہی ہوئے گی، بندہ کوئی بھی کام کردا ہے، وہ کوئی وجہ ہوندی ہے، میں اذان کیوں پڑھی آ؟ آندا اس واسطے سوال و جواب دا سلسلہ شروع ہونا ہے، اذان سن کے شیطان نسدا ویلے آدائی دے کولو بھی شیطان نس جائے۔ اور میں کہ اللہ دیا بندیا کیویں دیاں گلاں سوچنا ہے، تیرے دل اندر ہے سوچے
کہ میرا دنیا تو جان والا سوال و جواب اندر پھنس گیا ہے. کیوں ایسی سوچ رکھنا ہے, کیوں ایسی تمنا رکھنا ہے؟ تو جنازہ نہیں ہو پڑیا, آقا دی حدیث تے اعتماد کر ساں. قبر تے کھلو کے دعا نہیں ہو کیتی, آقا دی حدیث تے اعتماد کر ساں. میرے آقا نے فرمایا ہے جڑے 40 مومن موخد اپنے ویر واسطے دعا کر دینے اللہ انہوں معاف کر دین دینے. میں کیا میں اذان اس واسطے نہیں پڑھدا, مینوں امید ہے کہ 40 مومناں نے میری ماں لی دعا کر چھڑیے. مینوں امید ہے ہن قبر چ شیطان نہیں رب دیاں رحمتاں دے فرشتے تے اللہ دیاں رحمتاں ہون گیاں. اللہ دے نبی دی حدیث تے اعتماد کریا کر, اللہ دے نبی دی بات تے یقین رکھیا کر, کوئی دلیل نہیں جے. آؤ ہن قبرستان اندر جانا ہے, قبرستان اندر جا کے کیڑی دعا کرنی ہے تے کی پڑھنا ہے. کیونکہ بندہ سوچ دے یار قرآن ویسے جے نہیں پڑھنا, کیونکہ صحیح مسلم دی اندر میرے کول موجود ہے. اللہ جاندے میں بعد دی اندر بھی دکھا سکنا وعدے الفاظ نے. میرے آقا قبرستان اندر جاندے تے کی پڑھ دے, السلام علیکم اہل الدیار من المؤمنین والمسلمین وإنا انشاء اللہ للاحقون نسأل اللہ لنا ولکم العافیہ. اگر جے گل سمجھ اندر نہ آئے, جنہ ساتھیاں مکے دا سفر کیتا ہے, جنہ ساتھیاں مدینے دا سفر کیتا ہے, انہاں ساتھیاں دے کولوں پوچھیا جے جداں مسجد نبوی چ آقا دے روزے تو حاضری دے کے نکلیے, پھر ادو سجے ہوئیے اگے کافی فاصلے تے جا کے کبھی سائڈ تے بقیع دا قبرستان ہے. پھر جدوں بقیع دے قبرستان اندر داخل ہوئیے, سامنے بورڈ دے اوتے نمایاں لکھیا ہے, بہت سرخی اندر لکھیا ہے, السلام علیکم اہل الدیار من المؤمنین والمسلمین وإنا انشاء اللہ للاحقون نسأل اللہ لنا ولکم العافیہ. کہ ایک دعا قبرستان اندر جدوں بھی جاؤ کولوں گزر ہویا قبرستان چوڑے ہو, اے دعا لازمی پڑھو, لازمی پڑھو. کئی میرے ویر بس کہندے نے السلام علیکم یا اہل القبور. اللہ جاندہ روایت صحیح نہیں جے ضعیف جے, اے صحیح مسلم والی روایت صحیح جے. ایدہ معنی کیے السلام علیکم اہل الدیار من المؤمنین والمسلمین. سلامتی ہوئے آہ قبر والے ہو, تو اڈے تے اللہ دی خیر تے رحمت ہوئے. مومن مرد مومنوں تے مسلمانوں ان انشاءاللہ اگر اللہ نے چاہیا ان قریب اسی بھی توانوں ملنے والے ہاں, اسی بھی تواڈے کول آن والے ہاں. یارو ذخیرہ حدیث اگر پڑھ کے ویکھو, اللہ جاندا ایک بھی ایسی روایت نہیں کہ میرے نبی نے قرآن دی کوئی ایت بھی قبرستان اندر پڑھی ہوئے. ایک ایت بھی اگر ہوئے اسی بھی مننا گے, جھگڑے والی الجھن والی گل نہیں, اگر ہوئے اسی بھی مننا گے, عمل کران گے. ہن آیا ایک سوال پیدا ہوندا ہے, قرآن پاک دی اندر چند ایسیاں ایتاں نے جنہاں دا معنی ہی ہے وے کہ دنیا تو جان والے تے خیر ہوئے. مثال دے طور تے بندہ پڑھدا رب رحمہما کما ربیانی صغیرا, اللہ میرے امی ابو تے خیر کر دے. ربنا اغفر لی ولی والدیا, اللہ میرے واپیاں نو معاف کر دے. اللہ اکبر وللمؤمنین یوم یقوم الحساب, مومناں نو معاف کر دے. اور قرآن دی آیتاں ربنا اغفر لنا ولی اخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف رحیم. اے قرآنی آیات چند ایتاں جنہ دا معنی مفہوم ہے وے. ہاں ایدی اندر محدثین نے اعلان کیتا ہے کہ جے اگر تسی کوئی ایسے الفاظ جڑے قرآن اندر نے جنہ دا معنی قبران دے نال انہاں واسطے دعا ہے, او تسی ایتاں دعا دی اندر پڑھ سکدے ہو. کیونکہ اے جڑے قرآن دے الفاظ پڑھنے نے اے بطور قرات نہیں پڑھنے, بطور دعا پڑھنے نے. قرات کرنا الگ ہے. اگر بندہ قرات کردا ہے, بندہ 15واں پارا پڑھدا پیا, پڑھدیاں قرات کرنا بجائے, لیکن جدوں دے وچوں چند خاص جڑے خاص الفاظ نے جدوں او پڑھاں گے پھر انہوں قرات نہیں کہاں گے, انہوں دعا کہاں گے. کیونکہ حدیث بھی ہے نا, میرے آقا فرماندے نے انما الاعمال بالنیات,
ਤੁਹਾਡੇ ਅਮਾਲਾਂ ਦਾ ਦੌਰੋ ਮੈਦਾਰ ਤੁਹਾਡੀਆਂ ਨੀਚਤਾਂ ਤੇ ਵੇ। ਹੁਣ ਕਬਰਸਤਾਨ ਅੰਦਰ ਬੰਦਾ ਗਿਆ ਹੈ, ਹੱਥ ਉਠਾਏ ਨੇ, ਸਰਕਾਰ ਤੇ ਦਰੂਦ ਪੜਿਆ, ਕਿਉਂਕਿ ਆਕਾ ਦੀ ਹਦੀਸ ਹੈ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਦਰੂਦ ਤੋਂ ਬਗੈਰ ਦੁਆ ਕਰਦਾ ਹੈ, ਉਹ ਚਾਹੇ ਘਰ 'ਚ ਕਰੇ, ਮਸਜਿਦ 'ਚ ਕਰੇ, ਕਬਰਸਤਾਨ 'ਚ ਕਰੇ, ਕੋਈ ਵੀ, ਹੱਤਾ ਕਿ ਜਨਾਜ਼ਾ ਵੀ ਪੜਾਉਂਦਾ ਹੈ, ਅਗਰ ਮੇਰੇ ਆਕਾ ਦਾ ਦਸਿਆ ਦਰੂਦ ਜਨਾਜ਼ੇ 'ਚ ਨਹੀਂ ਪੜਦਾ, ਦਰੂਦ ਵੀ ਨਹੀਂ, ਉਹ ਜਨਾਜ਼ਾ ਹੀ ਨਹੀਂ। जनाजा पढ़ो, आका ते दरूद जरूरी है। फजर होए, जोहर होए, असर होए, मगरब होए, इशा होए, कोई भी नमाज है, अगर सोने महबूब ते दरूद नहीं तो जनाजा ओ दुआ भी कबूल नहीं, नमाज कबूल नहीं, दुआ कबूल नहीं। घर दुआ करनी है, मस्जिद करनी है, किसी जगह ते भी दुआ दा मौका मिले, सब तो पहला सरकार ते दरूद। आका फरमाते ने ओदी दुआ कबूल नहीं की जाती, आसमान ते लटकी रही है, दरूद पढ़न नाल अर्श ते पहुंचती है। दरूद पढ़िया, फिर जेड़ियां दुआवां आका पढ़ दे, अस्सलामु अलैकुम अहल दियार, वक्त की वजह तो मैं मुख्तसर दसा 13 दुआवां सही मुस्लिम च ने, जेड़ियां मेरे आका बकी च पढ़ियां, फिर ओहद दे मैदान च पढ़ियां, बदर दे मैदान अंदर पढ़ियां, होर भी मुख्तलिफ हदीस दियां किताबां दे अंदर। हाँ, दुआ दे अंदर जे ऐसा जुमला है, तेरी माँ दी कबर है, बाप दी कबर है, या तेरे वीर दी कबर है, अरबी अंदर कुरानी अल्फाज ने जेड़े दुआ वास्ते कह सकना है, किरात दी शक्ल अंदर नहीं, क्योंकि सही मुस्लिम च वादे हदीस है, जिवें मेरे आका ने फरमाया ला तजलिसू इल सलात फिल कबूर, यानी कबरां ते नमाज नहीं पढ़नी, कबरां ते सजदा। कब्रस्तान अंदर नमाज हुंदी, वादे हदीस है ना, इत्थे भी ओही ला है, उत्थे भी ओही ला है, ला तजालू, कि यानी कि घरां दे अंदर कुरान पढ़ो, सूरतुल बकरा पढ़ो, कब्रस्तान ना बनाओ, क्योंकि जे घरां च कुरान पढ़ोगे उस जगह ते जिन्नात नहीं रहणगे, जिते सूरतुल बकरा पढ़ी जाएगी जिन्नात नहीं रहणगे। इस वास्ते बतौरे किरात कुरान दी तिलावत करना, उतों देख के पढ़ना, जबानी पढ़ना, मेरे महबूब दी तलीम नहीं। हाँ, अगर किसी दे इलम अंदर सही रवायत होए, अल्हम्दुलिल्लाह, असी मुसलमान हाँ, दीनदार हाँ, कुरान नाल प्यार, आका दी हदीस नाल प्यार दिखाए, असी भी मन्नांगे, रल के पढ़ांगे, जिद नहीं, रल के पढ़ांगे, कट्ठे मिल के पढ़ांगे, हर कबर ते पढ़ांगे, हर दुनिया तो जान वाले दी कबर ते पढ़ांगे, उहदे ते खैर हो जाए, जे ना होवे फिर अल्लाह तो डर के अल्लाह दे दीन नू सीने दे नाल लगाइए, कब्रस्तान अंदर जाइए, जाके दुआवां करिया करो। अगर पंजाबी और अरबी नहीं हुंदी, अगर दुआवां अरबी च नहीं हुंदियां, पंजाबी दे विच ही दुआ करिया करो, या अल्लाह ए मेरे नाल दुनिया ते रिहाई, अल्लाह मेरी अम्मी दी कबर है, ए बाप दी कबर है, ए वीर दी कबर है, हमशीरा दी कबर है, मेरी बीवी दी कबर है, मेरे भाई दी कबर है, मेरे चाचे दी कबर है, मेरे नाने दी कबर है। नहीं ना, अल्लाह जिन्ने मुसलमान मर्द औरतां बच्चे दुनिया तो चले गए ने, अल्लाह सारे दियां कबरां ते रहमतां फरमा, जरूर जाया करो, लेकिन इंज ना होवे ओनू बख्शांदे किते खुद अल्लाह दी पकड़ अंदर ना आ जाइए। आओ दीन नाल प्यार करिए, जदों असीं इन्हां दीन दियां गल्लां सीने नाल लावांगे ना, हकीकत गल है, जिथे ना माँ कम आए, ना बाप कम आए, ना बेटा कम आए, ना धी कम आए, ना दुनिया दा कोई अपना प्यारे तो प्यारा कम आए, कदे कबर अंदर अपना सज्जन नाल नहीं जे गया, उत्थे जाने ने ते अपने नेक कमाल जाने ने, उत्थे अल्लाह जानदा है। दीन नाल कीता प्यार कबर दे अजाब तो बचाएगा, दीन नाल कीता प्यार सप्पां ते बिछुआं तो बचाएगा, दीन नाल कीता प्यार अल्लाह जानदा है साडियां कबरां नू यकीनन अल्लाह मनव्वर ते रोशन करनगे, उदों करनगे जदों अपने ज़हन चों मसलक कड्डांगे, अपने ज़हन चों नफरत कड्डांगे, अपने ज़हन चों अदावत कड्डांगे, अपने ज़हन चों बगावत कड्डांगे, अपने ज़हन दे विचों मुनाफकत कढ के खालसतन मोमन बन के कुरान हदीस नू सीने ना लावांगे। अल्लाह तो दुआ है अल्लाह अमल दी तौफीक अता फरमाए। सुबहान रब्बिका रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।